बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ालिन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल फरज आले मुहम्मद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सल्ले अला मुहम्मद ऐन अधरात दे वेले शराबी जालिम इकत्ती चक गिरदो नवा सिपाहियों को हुक्म दिता है हुसैन दे पुत्र को मेरे दरबार च घिना हो। ना दुनिया दियां गल्लां इस मिंबर ते बनदियां ते ना मैं कोई दुनिया दी गल करनी है। हाँ हल पवे ना वध घंटा दी लोड़ नहीं आउंदी एक लफ्ज़ दी काफ़ी होंदा है। मेरा बाबा पढ़दा रहिंदा हा एक कमीना सडेंदा हिक कोहई वो पढ़दे रहंदे हैं प्यो पुत्र दा प्यार इतना हा वेंदे डूहे हैं जेको समझ आवे वो है करे। इस शिद्दत दी गर्मी च कहंदा इम्तिहान नहीं गिनना पर जिन्हें सिर्फ है ही नहीं की उन्होंने को पुछदा ये प्यार है या मजबूरी है। वीर जी हाँ मौला अरशां दे रंग लावी केड़ी मजबूरी हिकी कड़ी च डूहें पाबंद है मनेना गर्मी है हबसे पर कोशिश तो की गई है ना तुहाडे वास्ते नरम कालीन पखे चलते पैन छत भी है तारीख आदि है जना यजीद दे सिपाही जिंदान दे बाहरों आन नरम कालीन ते नहीं मेरो लिखा है कड़ियां दे मुसल्ले ते सजाद सजदे च मसरूफ सिपाहियां आके ना नाल नहीं सदा कोई है जड़ा है करे इन्ना आके जोर दे नाल जंजीरां को छिके इस छिक नाल गर्दन दुखी घिसनियां दुखियां 5 सालां दे मोहम्मद बाकिर दी गर्दन को झटका लगा फरमांदा ना नावे आंदा तो पहले वांग कैदी चो सडो आ मेरे दुखे जख्म दुखाए वे
آدن قیدی تے کو حاکم وقت دربار اچ یاد کیتا ہے سیدہ دے باکر اٹھی پیشی تے جلنا ہے اگر کوئی ذاکری دا اشارہ سمجھ دے میرا پنجواں امام آد ہے بابا ادھی راتے یہ بھی کو پیشی دا ٹائم ہے سجادہ دے ناد نمنا ڈیہین دیاں انہاں دیاں پیشیاں ہوندیاں جنہاں دا کوئی وارث ہو چپ کر کے اٹھی باہمیں رات دے ویلے ونجنے پر پورے سال اے ساری پہلی پیشی ہے محمد باقر جاندے چساں کلہ ونجنے میریاں پھپیاں ستیاں ہوئی ہیں اس انداز نال اٹھی کہیں پردیدار کو ساڑے ونجن دا پتہ نہ لگے اکتی چاک دے شیعہ سنی درجات بلند ہوئیں چاچے حافظ محمد علی خان دے اوپر دراندیاں کڑیاں سنبھالیاں بوہنے ٹر دی جھاتے ہک دی کڑی نال کڑی اڑی اون کڑی دا آواز سن کے ستیاں ہویاں بیبیاں جو محافظہ امامت اپنی جھات اٹھ کے آ دیئے کینویں نیو میڈا قیدی بچڑا ہے کیتی کرو تو اڈے وسی تھی ہمیں پیشی تے وینا علی دی دھی دا حوصلہ لے ایک بی بی آدھی ہے ہک لالا کھڑ میں اپنا کافلہ جگاواں سجادہ دے کہیں کو نہ جگا تسا نہیں ونجنا آج ساری کلی پیشی ہے پتر تو دیکھ کیا دیئے کل حقی میں ونجن دیواں سجاد تیرے بابے تو بعد اگر ساگ ہندی ودیاں تا تے کو بچاون واسطے میں نال جلساں میں دشمن دے دربار اچ کلہ نونجن دے سان جو میں بھرا نال وعدہ کیتا ہے میں بھرا دی نسل دی دامن سیدہ دے میں گھبرا نہیں میری جائے مدفن شام نہیں میری جائے مدفن مدینہ ہے کوئی ہے جڑا یہ لفظ سمجھے سجادہ دے حال سال رنا میں تیری چادر کو 40 سال خون رونے بی بی آدھی نال نینے دا وقت سن کے من جے تک ولسے نہیں میں کھڑی راساں تو آدھیاں دے نہیں جنہ ایڈی سونی ہے کتنی سجادہ دے تھک پوسیں جی میں انہا ہے کیتی ہے میں چاہنا سارے ہے کرو جنہ پترہ کھے تھک پوسیں میری سین پتر دو دیکھ کیا دیئے تو جو تھکن دا آدھ ہیں ایک کوئی مدینہ ہے میں بسم اللہ کرا اے ہوا شام نہیں جتنا پہلی دفعہ آئی ہیں تب میں 72 گھنٹہ کھڑی رہی ہوں سجاد اگے ہی واسطے کھڑی ہیں تو نال ہمیں آج دیر کرے سیں میں ٹکرا مار کے مر ویسا واللہ اتنا شناخت نہیں ہو سکتی کتنے شیعہ کتنے سنی میرے واسطے ہی کو تعارف ہے جڑا مجلسی چاند ہے حسین دا عزادار ہے واتوی کوئی سنی بن کئی مجلسی چ بیٹھے تو اے ہے نبی دے گھر دے اجڑن دا قصہ دل آکھی تو روئیں نہیں تو منت نہیں یزید دے سپاہیاں تو آدھے تے میرے رات روان والے امام کو شرابی دے دربار دی اون دیوار نال کھڑا ہے جتھا نیت کھڑ دے ہیں آئی یزید سپاہیاں کو آدھے سیدہ کو کھڑا ہونا نہیں
انہاں دے زنجیر لہو کرسیاں گھنو پیو پتر کرسی تے باہن چپ کر یا ہے کر کرسی دا نا ہے غیرت دے خدا دی رت ودھ گئی سجادہ دے آج دینے اومل شرم نہ بھی آندی جڈا میری 4 سالاں دی بہن پیر رکھ دی ہئی تے چین دی ہے میں بسم اللہ کرنا گال علی رسی ہلا کیا دیئے پوچھ دے میری گردن دکھ دیئے کہ کداں سوچئی لوگ فاتحہ دیوان ونن کل خانی تے کرسیاں تے بہ کے دیندن چا 1400 سال بعد ہی مجلسی جو باندھن تا مٹی تے باندھن کیوں باندھن ایو ہک سجادہ جواب مٹی تے بلہا گئے یزیدہ دے کرسی تے بہ سجادہ دے جین دے اکبر جہیں ویر مارے ونن وہ بھیرا کرسیاں دے نہیں باندھے مقصد بیان کر کیوں سڑی توجہ بھئی آج دی اس مجلس 6 سفر ہے نا میں آج دے نہیں دے لوگ پڑھنے میں بڑیاں اہم سطرین جڑیاں پڑھنے لگا کیوں سڑی تخت چھوڑ کے آدھے حسین دے بچڑا آ تخت سنبھال ملک سنبھال خزانے سنبھال ریت سنبھال جو کچھ منگنا چاندھیں منگ بدلے چو میڈا ہیک معمولی کام کر دیکھاں تو صحیح گرمی دی آدھے یا تیرے دل دا درد سجادہ دے ایڈا وڈا لالچ دیکھ کے تیرا کیڑا معمولی کام میں کہہ کا مار کے بے حسی دے نال آدھے میں کو پیو دا خون معاف کر تو ہے کر نہ کر تیری مرضی سجاد دیوار نال متھا مار کے آدھے ایڈا سستا نہیں یہی میں حق بن دے جی میں ہون ہے یزید تیری اتنی جرات تیری اتنی طاقت تو اپنی دولت نال میرے بابے دے خون دی قیمت لاویں سجادہ دے تین گنیے اپنی دولت دنیا دی دولت میرے قدمہ چراک تو میرے بابے دے خون داد ہیں یزید اے میری بھین دی ہک جھنک دی مول آدھے مقصد میرا یہ نہیں سڈا میں ہی واسطے ہے میری طرفوں تریاں قیداں رہا وطن والون اے بزرگ دا کرن دا لفظ سجادہ دے میڈا کوئی وطن بچ گئے نالے یزید تیری اس گل دا جواب میں نہیں دیونا جواب او دین دے جڑا سالار ہوئے تے کافلے دا سالار میں نہ سالار میری پھپی ہے اوریانی نہیں ادب دا مطلب ہے ذاکری تے میں ویکھاں تا صحیح ادب دی ذاکری تے تو کتنی ہے کریں نے ہک لفظی چلی دی دھی دی عزت دسن لگا آدھے سالار پھپی ہے تو کون ہے شیعہ سنی سجاد 5 سالان دے پتر دے سر تے ہاتھ رکھیا دے یزید اساں دوہیں پیو پتر پھپھی دے اٹھ دے مہاری ہیں تھوڑے بندن جنہ ہے کی اکتی چاکا لے ہو تاریخ سیدہ عالیہ اس باعزت مستور کو آدھن اپنے اپنے زمانے دے 3 امام جن دے اٹھ دے مہاری ہوں آدھے مانی پھپی کول پوچھا میں منٹاں چی گل مکئی 12 منٹ ہوئیں میں کو ممبر گھدے 12 منٹاں چ میں اس حصے تک پہنچا تاریخ آدھی ہے سید سجاد کو دربار ویندے
वत जिंदान वलदे 3 घंटे लगे। 3 घंटा तो बाद आके डिठस जिथा खड़ा गया हा अली दी धी उथा ही खड़ी के बनिए क्यों सदवाए दुश्मन। मैं बेबहा मजलसा पढ़ियन इस अदा खाने ची कम अज कम 8-9 पढ़ी खना। 1 साल छोड़ के मजलिसी हर साल पढ़ी है तकरीबन। ये आज इस लफ्ज़ की कदर में मंगना ते हर शिया सुन्नी को मंगना के बनिए क्यों सदवाए दुश्मन। अम्मा वादा तुआरियां कैदा रिहा वतन वाल वनो। एक लफ्ज़ की कदर मंगी बीबी आदि तैं केड़ा जवाब दिता है। सजाद अदब दा सर झुका के आदे जवाब मैं देवना होया तो तेरी जुत्ती भी शाम ना। एक लफ्ज़ की कदर थोड़ियां जिंदगियां हक अदा किया है दा। अम्मा जवाब तुसा देवना है। मेरी सैना दी जवाब मैं देवना है तो वत मानू दे कोल पुछ। उनका जिंदान थक पे सजाद उनके कोल पुछ। साल बाद जो हुण कैदा छुड़ेंदा है क्या उनके मुल्क च पत्थर मुक गए। नाले जिस मकसद वास्ते मैं शाम आईया 1 घंटे की मजलिस तलाड़ा साहब मशी ते पढ़ गए। बीबी आदिया जी मुहब्बत च मशी करके शाम आईया जेड़े मकसद वास्ते आईया। पहले मैं को ये तो दस वो अपनी शिकस्त मनेंदा है मेरी जीत तस्लीम करेंदा है मनेंदा है ना जो मेरा बागी नहीं मेरा नमाजी है। हाँ मां भिरा दा कातिल मन गई जब जमाना सदेंदे महरूमतुल मुसर्रत। साल बाद हल्की जी चेहरे ते मुस्कुराहट आई ते करबला दो मुंह करके आदि हुसैन वादा पूरा होया मैं जंग जीती बैठी। इकती चक्का लियो मुँह मंगिया नियाजा घिन के हुसैन आलां दे विच हुसैन पढ़ना बहुत सौखा है। यजीद जै संग दिल कातिल कोलों मनवावना जो मेरा नमाजी है ये बहुत औखा है। उज़ैरी डिठा वने तो करबला दी जंग अगर शहीदा नाल जितनी होया तो वो यजीद जीती है पर ए अली दी धी दी मेहनत है। मैं आधा जेड़ी जंग अब्बास खुद लड़ के नहीं जीती अली दी धी खुतबा नाल जित गई है। क्यों सदेंदन फातह शाम। मेरी सैना दी सजाद वता है दुनिया दा कानून है जेड़ा जंग जितवने जितण वाला अपने मुतालबे मनवेंदे। क्या भाई सजादा दे दुश्मन कोल केड़ा मुतालबा मनवेंदी। पुत्र तो देख के आ दिया घबरा नहीं वो नडे सी ना। मुतालबा होंदा है अपना हक ते दरबार च खड़ के हक मंगण मैं को मां सिखा गई है। मैं अपना हक मंगना है। सजादा दे मैं वत मुतालबे लिखवा बीबी आदि लिख तराय महमल बशीर महारी लुट दा सामान शहीदां दे सर साल जड़े जिंदान इच कैद निभाइए साल रहियां उनदी मर्जी नाल बाकी डाह दिहाड़े रासां इत्थां अपनी मर्जी नाल
میں کو ڈتا ہئی تا اے زندان ہئی میں چھوڑ کے ویساں تا اے قیامت تک حسینی امام بارگاہ ہو سی این ڈاہ دی ہارنچ بھرا دی پھوڑی وچھے ساں بھرا کو روساں کوئی ہے جڑا ہے کرے آدھی سجاد میں کو تیری قسم ہے جی میں حق بن دہا میں حسین کو رنی نہ باقی بیٹھیاں نہیں ہر پردے دار کو لوں دا مطالبہ پوچھ تے میرا آخری مطالبہ جس ویلے ہون درباری چولیں ان دے کو لکھوا کے آویں میری پھپی پیا دیئی لکھ دے آج تو بعد عورت بھاویں مجرمی ہوئے کڑیاں نفیس وہ امیر بن کے آئے جائیں حل ہے نہیں کی بھاویں آپ بے جرم پاتی ہیں بھی کہیں کو نہ پاونڈے سن تے آج تک دنیا چ ایک قانون برقرار ہے سزائے موت دی بھی عورت اگر مجرمہ ہوئے ہاتھ کڑی کوئی نہیں پویندہ بس اور مزید قریب گھلنا وہاں مطالبے لکھوا کے سجاد دربار پہنچا یزید آدھے کیڑا جواب سجاد آدھے مطالبے آدھے منینا دکھائے میرے پاس ہے یہ آخری تک کو ہر کہیں نہیں سنا منی میرے امام فرشت رکھی یزید پڑھ دا گئے دستخط کریں دا گئے تو عددار ہیں عددار دا دل نہ دیکھ ہوندہ ہے جو عددار دل اچھ رکھ دا ہے بادشاہ دی قبر میں کہوں اس علا خانے دی عزت دی قسم سادات دے رہائی دے موقع جڑے مطالبے ہیں نا انہاں چو دو مطالبے اتنے دردناک ہیں جنہاں تے یزید جائیں سنگ دل کمینے دا قلم رک گئے میرو دکھائے کیڑے دو مطالبے اے پڑھ دا آئے دستخط کریں دا آئے اچانک ایک مطالبے تے دید پیس عبرت دیوں گل موج پا کے آدھے حسین دا بچڑا حکت منگے نہ ہا منگتا ہی ہاں ترونجہ بندہ ہائی ترائے محمل کیوں منگنا ہے تیری اپنی مرضی سجاد دیوار نال متھا مار کے آدھے ہون میڈا پوری ہو کو جو بچ کیڑی سونی ہے کیتی جڑا ترائے محملان تے کافی دوسرا مطالبہ جتھا ہی دا قلم رک گئے سجاد شہیدان دے سر کیوں منگنے یہ سال دے کٹھے ہوئے سر تے کیڑے کام مانگنے سجاد دے حیا کر تیرے واسطے ہنے چھڑے سر تے جنہاں کو لاشاں تے تائیں روانی نہیں دیتا انہاں واسطے تا آج جنا دے آمنے اے انہیں میں جھولا پیا ہے یا اے پنجی محرم پڑی ہے تو سید سجاد دا جنازہ ہے کناں بندہ کو شبیاں تے اتراز ہے بتا دیں یہ شبیاں اے رسمہ کنا شروع تھیاں میں رسینا رہائی دے موقع جڑا رہائی ہوئی تے شہیدان دے سار ملے محمد باقر زندان دے دروازے تو کھڑ کے رسین دا ڈاڈی آلیا چاچے اکبر دا سر آگئی ہے میری سین پردے دارنچ اکبر دے دکھ پڑے ہا انہاں دکھاں دے وچ اکبر دا سر اس انداز نال جہن دا سر آوے ہا ان دے دکھ پڑے مننا اے پہلی رسم شام چو شروع تھئی ہے بسم اللہ کرنا آج سجاد و سر منگے ہنی تو سارے سر دے ساں تیرے بابے دے سر تے میری ایک شرط سجادہ دے کیڑی شرط آدھے میں سنے بہن تے بھرا دی بڑی محبت تے تیرے بابے دا سر صندوق اچ بند کرے ساں صندوق کو تالا لے ساں چابی تخت رکھ ساں تیری پھپی زندان اچ بہ کے سڈے تیرا بابا ویسی تا دے ساں نہیں تا نہ دے ساں سجادہ دے اس گل دا جواب میں پھپی کول پوچھ کے دے ساں
میں ہر عقیدے والے بندے تے سوال کرنا، راہ امامت نال پھپھی دا جواب نہیں جاندا؟ جاندے ہیں کیوں آکھاں نے پھپھی کول پوچھ کے جواب دے ساں؟ یزید جھائیں سنگ دل ظالم کو سجاد دسنا چاندہ ہا میری پھپھی کتنی جرت دی مالک ہے۔ انہاں قدمت زندان واللے امام بھرا دا قاتل اے شرط رکھ دا پئی، بی بی آدیتین دستخط کیتن نام کیوں؟ امام معاملہ ہے بھین تے بھرا دا، علماوان والا دوست نہیں دشمن نے، تو آکھتا میں دستخط کراں، بی بی آدیت دستخط کر تے ہک شرط میری طرفوں ودھا کے رکھ، کو آکھ میری پھپھی پیا دیئے میری محبت ادماونی استوات صندوق لکڑ دا نہیں لوہے دا بنواوے۔ کیا سمجھ دے؟ سڈا میں تے آوے حسین نہیں، کو آکھ میں تیری قیدن نا، میں ہاں بھرا دی محبت دی قیدن، میں ہاں ان دی رضا دی قیدن، اپنا اختیار اگر ادماواں او صرف حسین داد ہے، میں حسین آکے اگو ٹر پوواں ان دی شام مدینے تک میرے پچھوں ٹر دیا ہوئے، پر ایویں نہیں، میں چاندیاں سڈن والی کلی میں نہ ہواں تے دیکھن والا کلہ او نہ ہوئے۔ ایک دفعہ شام وچ وقت اویں اعلان کراوے جی میں میرے آمن تے اعلان کرائے ہے جو باغی دیاں بھینی آ گئی ہیں، پوری دنیا کٹھی ہوئے، او تماشبین جڑا آئی ہیں جنہ تماشا ڈٹھا ہی آج کٹھے ہوئیں، وقت میں بھرا کو سڈا دنیا کو پتہ تا لگ ونے بھین سڈا کیویں، بھرا بھین دی سڈ تے آیا کیویں۔ اکتی چاکا لے ہو شیعہ سنی دو اعلان شام دی نگری چھوندے ودن۔ پہلا اعلان سال دی چپ کیتی وطن ولی ویندی ہے، اس لفظ دی گہرائی چ کہیں ویلے مسجد چ بہ کے ونے، ان لفظ چ کتنا درد ہے، سال دی چپ کیتی ولی ویندی ہے، مکان تے پابندی کوئی نہیں، رواج بدل گئے، کوئی مکان دیونا چاہے تو ہون شام وچ ہنجوان دی مکانے پتھران دی نہیں۔ دوسرا اعلان 6 سفر آج کیڑا نہیں ہے بدھوار بھین بھرا کو سڑنے بھرا دہے چھڑا سر، جائیں جائیں بھین بھرا دی محبت دیکھنی ہوئے او شام وچ کٹھے ہو ونجو۔ ایو آج دا نہیں ہوئے بابا میرا پردہ راندہ پہلے کلوں دگنا رش، اشارت جنا پہلے آئی اس کلوں ویر جی دگنا رش، بابے ہونا پڑھ دینا ہیں پہلے جنا آئی تاؤں لے آئے ہیں صرف بدماش، آج جنا بھرا کو سڑنے ایہو مجلس سالہ محول ای شریف کلے نہیں آئے دھیاں نال رلا آئے، مدت بعد نبی دے گھر دا معجزہ ویکھیے، سپہیاں کو آدھے ونجو اکبر دے بابے دا سر میراج دی منزل تو لہو، ایمیں آکھا نا میں اوریان نہیں پڑھنا، وہ منزل میں ڈٹھی ہوئی ہے، میں کو اے بھی پتہ ہے بھین کتھاں قید نہیں بھائی تے بھرا دے سر کتھاں نہیں بھائی، میں اتنا ڈس سنگنا ہی سال دی قید اتنے پھول بھین کو نہیں لگے جتنے پھول بھرا دے سر تے لگے۔ 21 ہجری ڈا محرم اثر دے ویلے اے سر تن تو جدا ہویا،
بیائے ٹھجری 5-6 سفر پہلا موقع ہے این سار دی بے ادبی نہیں تھئی سونے دا تھال اتے ریشمی رومال تو تھکا نہیں بیٹھا تو میں کو اپنی دو دھیاں دی قسم میں بھاویں سونے دے تھال چھئی ہئی چھڑا سر غریب دا دھڑ نال کوئی نہ اے سر چاہ کے ٹرے شام دے گرد و نواہ دیاں مومنہ عورتاں جنہ اے اعلان سنا ہئی جو وطن ولی ویندی ہے او ٹولے دے ٹولے بنا کے زندان شامچ بی بی کو مکان دے وان ویندیاں پئین ایک 70 عورتاں دا ٹولہ ہے جنہ دا گزر انہاں سپہیاں نال ہوئے جنہاں کو حضرت امام حسین علیہ السلام دا سر رہی ایک چٹے سارا لیا عورت اگاں ود کے ایک سپہی دا راہ روک کے آدھی پتر سپہی سال بعد شام اچ وقت بہوں رش ہے وقت کہیں شریف دا گھر لوٹتا نوے گھدا یہی میں ہے کرو جی میں ہونا ہے کیتی لے آدھا کیوں اماں یہ عورت آدھی ہے تُساں کٹھے تنہ تھیں دے ہو جنہ کہیں شریف دا گھر برباد کرو ایسی پہی آدھا نا اماں جڑے سال پہلے کربلا کٹھے ہیں جڑے لٹے ہیں لٹے ہویاں چو جڑے قید تھی کہ شام آئے ہیں جے کو سمجھ آوے ہے کرے سپہی آدھن انہاں شام آلے قیدیاں چو جڑے جیندے بچ گئے انہاں دیاں قیداں چھٹ گئیاں اے راش این واسطے اماں انہاں چو ایک بھینے جائیں بھرا دا سر منگے ساڑھے حاکے میں شرط رکھی ہے جڑی تو کو ڈس گیاں اماں وہ ایڈی جرات علی بہنے وہ بدلے شرط رکھی ہے جو صندوق لکڑ دا نہیں لوہے دا ہوئے یہ دنیا تاں کٹھی ہے وہ بغیر بدن آلا سار سن سی کیویں سن گھن سی تا ویسی کیویں اے عورت آدھی ہے اللہ دی کائناتی چا ایسا دعویٰ میڈے مرشد کر سکنے میں کو تعارف کرا وہ بہن کون ہے جے کو سڑنے سو بھرا کون ہے سپہی آدھنا وطن مدینہ بہن دا نا علیہ بھرا دا نا حسین آکھی چاک پا کیا دیئے تو کو شرم نہیں آن دی جیڑا بہن دا برکہ بچاون واسطے نیزے تے قرآن پڑھ سنگ دے بہن دے سڑن تے بہن تو نہیں ون سنگ دا کتھے حسین اساں کنیدہ ہیں ساکو زیارت کراؤ اشارہ کر کے آدھن سر این رومال دے تلے ہے زیارت نہیں کر سنگنیاں تو آدھے نال زامن کوئی نہیں اے عورتاں آدھین ضمانت گھننی وے سادہ کائنات دا عظیم زامن کوئی تا سمجھے سی سپہی آدھن کون اشارہ کر کے آدھین ایو حسین سادھے نال بول پیا وات سمجھ ونجائے تے وہ شرابی کو ڈسائے چاہ بہن دو ہی لگا ویسی ہون ایڈی گرمی چو دنیا بھلا کے باہونا لے ہو میں تو کو تواری عزت ڈسن لگا سال تو بعد اکبر دے بابے دا سر سونے دے تھالی تڑپا سال دیاں بند اکھاں حسین کھولیاں تے سال تو بعد لباں چو پہلا لفظ نکلے میں کو زوار بہوں پیارے کیری سونی ہے کیتی اپنی عزت نہ بھولا میں اکبر دے بابے کو تو بڑا پیارے ہیں فرمائنن جلدی ہے تو میں کو جائیں سال بعد بہن کو مٹی تے دیکھنے انہاں کو زیارت کرن دیو سپہیاں سار دیتا ہے ایک عورت سر جھولی چپاتا ہے سید سمجھ کے میں کو معاف چکر ہے حالت کیڑھی جڑا موہر رسول دا سوار ہے جن دے لبان دے بوسے رسول گھندہ ہا اجوں دے سر دی حالت سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے پیشانی زخمی آبرو کٹے ہوئے اکھاں زخمی ہونٹ زخمی کٹیاں ہویاں رگاں تو حالی ہے نکر اتھاں اکبر دا خون
اتھاں اصغر دا خون ایک عورت سار جھولی چپاتا ہے 69 سجوں کھبوں ہلکا بد ہے سجے پاسے دا دخم چوم کے آدھی آلیا دویر تو ہیں دوجی عورت کھبے پاسے دا دخم چوم کے آدھی جڑی زندان چرول کے مار گئی ہوں سکینہ دا بابا تو ہیں بلا ہوئے بلا سیدہ دے آمایا دین تو حسین اسا تریاں کنیدائیں پندیاں ساکو خالی نولائیں سیدہ دے سوچ کے سوال کرائے مدینہ نہیں ہے شام سیدہ دے اتا ایڈا غریب میری بھیڑ دے سر تے چادری کوئی نہیں تو آلی وسدی شام اچ میری دھی کو کہیں کفن نہیں دیتا مولا دنیا دا کوئی سوال نہیں کریں دیا فرمین جنت دا دامن مایا تیڑا نانا ڈس گئے جنت دا مالک کی تو ہیں اکبر دا بابا سال ہو گئے تیڑے دشمانہ دیا دبانی سن دیا رہی ہیں آج اللہ تیری دیارت سارے نصیب کرائی سادہ تیرے تے سوال اپنی دبانی ڈاس شام کتنیاں بھینی گھنائے سیدہ دے میریاں ترائے بھینا نال مولا تعارف کرا 31 چاکا لے حسین نا چاکے کرائے میں ممبر تے نہیں چاہنا اتنا ڈسینا دو بھینی دا نا چاہیس جڑے اللہ ملین دے ہو جہاں المالی دے بھین دا نا چاونا ہے سہونٹ بند ہو گئے سال تو بعد کھلیاں ہوئے اکھاں چو ہنجوں ڈٹھیں چادرہ نال ہنجوں پونج کے آدھیں دو دا نا چاہی رنا نئے ہون کیوں رو نئے سیدہ دا مریو بھینے جڑی نسال مکئی بیٹھی ہے ہر کہیں پتر قربان کی تینی دھیاں قربان کرلا وقت نصیبان لیا کھرو سے این میری خاطر اپنا کچھ نہیں بچایا مولا سادہ سوال ختم عباس دی بہن سڈی ونجے نہ ونجے تیری مرضی چھوٹی بہن سڈی ونجے نہ ونجے تیری مرضی 70 دیاں 70 عورتاں ہاتھ بن کے آدیاں نے جہندہ نا آلیا ہے جدہ آلیا سڈی دیر نہ کریں تجھے دشمن نال تجھے محبت دا دعویٰ کی تھی بیٹھی سیادہ دے مکانہ دیاں چھتاں تے چڑھ ونجو اکو سڈیں دا دیکھو میں کو وینا دیکھو اندے سڈن کو دیر ہے میرے ونجن کو کوئی دیر کوئی نہیں سپاہیاں سر منگی ہے یزید حسین دا سر صندوق اچ بند کرے تالا لا کیا دے سجاد شام کٹھی پھپی کو آگ سدے میں دیکھا تا صحیح تیرا بابا کی میں ویندے سجاد زندان واللہ ہے اماں بھیرا پہنچ گئی بی بی آدھی اجازت سڈا سجادہ دے تھوڑا انتظار کر پتر دو دیکھ کے آدھی کتنا انتظار کرنا ہے سال تا تھی گیا ہے بی بی آدھی امام ہو کے گواہیں میں تلا دئی نیم وسدی اما اتنا انتظار کر میں وہ دربار پہنچ ونجا دربار دا گیٹ گزرے اے وینے جندے واسطے میں 40 منٹ محنت کی تھی فضا دیئے بچڑے پہنچ گئے نہیں 31 چاکا لے ہوگے کھڑی آئی وقت مٹی تے بہ گئی سجے کبے دیکھ کیا دیا میڈیاں بھائیوال کن گئیاں ایک بہن میڈے وال کھولے بھائی ساری چھ مٹی پاوے
اقبال کھولے بھائی مٹی پاتی آلیا تلیاں ٹیکیاں دربار دو منہ کر کے آ دیے حسین میں پیکے ولی وین بی بی آ دیے میں غازی دی بھینا پچھانا یا میرے نال وطن تے کیڑا وش سڈن دی دیر تالا ترٹ کے پار ونج پہ حسین دا سر بھین دی سر دو ٹرے اے ہے علی دی دھی دی محنت 29 محرم کو شام آئی 5 لاکھ بندے آکھے باغی دی بھین آج جڈاں بھرا کو سدیس آج 9 لاکھ دے منہ چو نکلے واہ حسین دیوارہ رومن تو توت بھی عددار ہے حسین دا سر بہن دی ساتھ دو ٹورے جدہ دربار کل گزرے محمد باقرہ دے بابا کڑیاں تو متھا چاہ دادا لکھیا ویندو سجادہ دے بابا قیدیاں دا سلام ہوئی پتر دی عقل سنیس ویرن تھوڑا دیاں ساتھ دے میں حسین دا سر رکھے جیڑے جوانہ دے پیو بیٹھے ہو صرف رکا نہیں سر پچھا مڑا ہے صرف مڑا نہیں ایمیں سجاد دے کولا کے جھکا ہے صرف جھکا نہیں سال بعد ڈاڑی چمکے آدھے چٹی تھی گئی آئی حوصلہ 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 سیدہ دے بٹھڑا تھی گئی ہے سجادہ دے بابا سال بعد ڈٹھے بابا تیری ڈاڑی جو منٹاں چٹی تھئی میں سجادہ وڈا ڈکھ پڑھا لگا حسین آدھا تو ستا پیا ہوئے میں اکبر چاہی ودا ہیں سجاد تیری قسم 9 لاکھ میرے اکبر کو مرنداری ہے میرے پتر کو مارا نے سجادہ دے بابا وقت تیرے تے مک گئی تیرے سامنے پتر کو مارا نے میرے سامنے بھین کو مارا دیا شام غریبہ بھالا کے او میری مادہ پر کا ساس بازار چونجنا پھپیاں وارث امام دا ہونے